بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ایہہ ساڈا چھوٹا بھرا اے، چوہان اے جی، رحیم یار خان توں۔ آہندا میں سرائیکی آں تے پنجاب ناں دا کوئی خطہ نہیں سی دنیا تے، سرائیکی بڑے پرانے نیں۔ تے فیر آہندا کہ کدوں بنیا پنجاب؟ یہ بعد میں رنجیت سنگھ کے دور میں ایکسپینڈ ہوئے ہیں، شاید جب رنجیت سنگھ ظالم نے سرائیکیوں اور پشتونوں کے علاقوں پر قبضہ کیا۔ سرائیکیوں اور پشتونوں، یعنی ملتان پشتوناں دا علاقہ اے۔ رنجیت سنگھ نے پشتونوں کے علاقے پہ کیہڑا قبضہ کیتا اے؟ رنجیت سنگھ نے تے اپنے جٹاں اور راجپوتاں دا، ملتان جٹاں، راجپوتاں، رائیاں، گجراں، اعواناں دا علاقہ اے۔ اپنا ساڈا علاقہ اے۔ رنجیت سنگھ نے مظفر سدوزئی افغانی کولوں کھوہتا اے۔ توں نال چوہان لائے اے۔ تے جے رنجیت سنگھ نے اپنا علاقہ کھوہ کے ظلم کیتا اے، تے پرتھوی راج چوہان جیہڑا سی، اوہ وی ظالم سی، فیر شہاب الدین غوری دا علاقہ سی۔ یعنی تسی اپنے جیہڑے مقامی، اوہ وچ لے آؤندے او، اسلام لے آؤندے او۔ اسلام وچ کس حساب نال آؤنا اے؟ شہاب الدین غوری جیہڑا سی، اوہ غیر ملکی سی، جیہڑا پرتھوی راج چوہان سی، اوہ ایتھے دا سی، تے جیہڑا رنجیت سنگھ اے، اوہ ایتھے دا وے، تے مظفر سدوزئی جیہڑا، اوہ باہر دا اے۔ تے اوہ پشتوناں دا علاقہ کیویں ہو گیا جیہڑا رنجیت سنگھ نے کھوہتا اے؟ رنجیت سنگھ نے اپنے علاقے اتوں قبضہ چھڈایا۔ لاہور وی، اوہ جیہڑا ملتان دریائے چناب دے کنڈھے تے وے، سیالکوٹ وی دریائے چناب دے کنڈھے تے وے، گوجرانوالہ دریائے چناب دے نال اے۔ تے گوجرانوالے دا جم جیہڑا رنجیت سنگھ اے، اوہ دوجے دریائے چناب دے دوسرے شہر جیہڑا ملتان اے، اوہدے تے اوہ غیر ملکی کنج اے؟ تے جیہڑا مظفر سدوزئی اے، جیہڑا افغان حکومت دا نواب سی ملتان دے وچ، اوہ مقامی کنج اے؟ تسی یار راجپوت نہ اپنے نال لایا کرو، توں اپنے نال لا لے سدوزئی، یا اپنے نال عباسی لا یا بلوچ لا، سانوں پتہ لگے کہ تسی ہے کون او۔ تسی نال اپنے لاندے او جٹ، راجپوت، سیال لاندے او، کھوکھر لاندے او، بھٹی لاندے او، تے اپنے ای دلے بھٹی نال، جسرت کھوکھر نال، رنجیت سنگھ نال، اپنے بندیاں نال کیویں تسی دشمنی کر سکدے او؟ سانوں ذرا ایہہ آلی سائنس سمجھا دیو۔